آئے منگیوں دے کولوں جڑا سب نو دے دے منگیوں دے کولوں جڑا سب نو دے دے منگوں دے کولوں جڑا سب نو دے دے منگوں دے کولوں جڑا سب نو دے دے منگیوں دے کولوں جڑا سب نو دے دے مومن یا کافر سارے جگ نو دے دے مومن یا کافر سارے جگ نو دے دے اللہ دا نا ہے دنیا تو مگ نہیں دنیا تو مگ نہیں مگوں دے کولوں جڑا سب نو دے دے مگوں دے کولوں پہلا شیر ہونا چاہتا سرکار دا فرمان میرے آقا نے فرمایا جڑا بندہ اپنے پیٹ دی خاطر اپنے لالت دی خاطر کہیں دی خوش آمد کرے ٹیسی کرے سرکار نے اون بندے تے لعنت بھیجیے شیر سماعت فرماؤ کر نہیں خوش آمد کہیں دے بھیراوا کر نہیں خوش آمد کہیں دے بھیراوا کر نہیں خوش آمد کہیں دے بھیراوا اللہ دے رحمت دے دے بولاوا اللہ دے رحمت دے دے بولاوا اللہ دانا ہے دنیا تو مگنے دنیا اور بیا شہر بنا چاہتا ہوں دنیا دے بادشاہ دنیا دے وزیر اعظم آردی اصل بادشاہی کہیں دیئے یہ تیریاں سوچیں جو رقبہ میں نے لنگے نہیں میں لتاں دروڑ گھنسا میں سادہ جیا بندہ گالی میری بالکل سادیاں تو اتو نہ لانگے رقبہ میں نے ماں کے پیو ڈادا چھوڑ گئے تو نال گھن ویسے تائیں سٹ ونجنے اللہ دبانا بھیرا بھیرا مند راہ باندھ نہیں کریں دے شیر سماعت فرماؤ اللہ مالک اللہ دی شاہ اللہ مالک اللہ دی شاہ اللہ مالک اللہ دی شاہ کل بادشاہ تے اون دی بادشاہ کل بادشاہ تے اون دی بادشاہ اللہ دانا ہے دنیا تو مگنے دنیا تو مگنے یہ شیر بنا چاہنا سارے معاشرے جی کہ بھائی مصیبت آئی کہ فلانے بندے پھول کیتے فلانے تویز کیتے میرے بال بیمار تھی گئے مال مرن لگی ہے رزق بند تھی گئے مولی صاحب میرے 5 پوترین سارے مزدوری کریں واتی اساں اوکھے ہیں پوری نہیں پونجی ماں کہ تیرے پوتر جو نماز نہ پڑھن وقت سارا قصور تا نہیں اللہ تعالیٰ تے رزق دے دے علماء موجود ہیں علماء فرمانے رزق بنی دے دیوں پران تو پہلے تیرا پوتر جو اٹھی چے 9 بجے وقت اساں کے کروں شیر سماج فرما میں کہ سرکار دا فرمانی آپ نے فرمایا رزق دے دا اللہ ونڈے دا میں مصطفیٰ ہاں دیوے مالک ونڈے مدینے آلہ کہیں بھوپے دی جرات نہیں تیرا رزق بند کرے اپنا عقیدہ کھرا کر اللہ دا رزق ہے مدنی ونڈے دے اللہ دا رزق ہے مدنی ونڈے دے اللہ دا رزق ہے مدنی ونڈے دے ہر کہنو بابا زہرا دا دے ہر کہنو بابا مانگے رب تو دے یار دینا ہاں جڑھان تو پہلے دے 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 یا نیت نماز قیام چمنگ اللہ بہن تو پہلے دے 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 مقصوم نسے مسافر دا اوندے رہن تو پہلے دے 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 کوئی جت ہے آمر رزق خدا دی لہن تو پہلے دے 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 انسان تو منگنا کیا منگنا سینے کا چار کے دے دے ہکے دے دے مہد دکھاوے دا یا کوئی مطلب تار کے دے دے جانے دا ہے احسان سمجھ یہاں کو ساڑ کے دے دے مانگ حافظ تو رب کولوں جڑا چھت نو پاڑ کے دے دے
اللہ دا رزق مدنی میں دے اللہ دا رزق مدنی میں دے ہر کہنو بابا زہرا دا دے ہر کہنو بابا زہرا دا دے اللہ دا ناہے دنیا تو مگنے دنیا تو مگنے جاگتے محبت آکڑ سبحان اللہ ایک بیا شیر دیونے یہ سال لگا 2020 تے فصل تھئی کمزور میں اپنے ضلع بکھر دی گال کر رہا تے لوگاں کو پچھوا حال سنا کہ مولوی صاحب کوئی حال نہیں اگے تھی یہ 300 بوری ہون تھئین 30 اے پاڑے پورے کون کرے میں کجے تیں خوشحالی بینک نہ چھڑے سے تیں ساوا نہیں تھی ونا آن سیر نہ سٹو توجہ میرے ول کرو گال ڈاڑی کوڑی ہے اگے ایک زمانہ ہا ایک دور ہا یار یاراں کول ونجن ہا کہ میاں میری مالی حالت کمزور ہے میری امداد کر اور لوگ امداد کریں دیاں کہ ہون کوئی یار کہیں کول ونجے آدھا جی میں تا آپ اوکھاں خوشحالی بینک میرا یار ہے آکھے تینوں کمیٹی کڑھا دے ساں علماء موجود ہیں سرکار دا فرمان سود دیون والا سود لکھن والا سود دا مشورہ دیون والا سود گھنن والا چارے برابر دے گناہگار ہیں میں کہ بینکاں دے بھروسہ نہ کر اون ذات دا بھروسہ کر رب تے بھروسہ کیوں نہ کریں دا رب تے بھروسہ کیوں نہ کریں دا رب تے بھروسہ کیوں نہ کریں دا او دو ہر دے سن دے کیوں نہ سن دا او دو ہر دے سن دے کیوں نہ سن دا اللہ دا ناہے دنیا تو منگنے دنیا تو منگنے اور بندہ پیش کرنا چاہتا مزدور بندہ مزدوری کرن والا حلال روزی کماون والا سرکار نے فرمایا میں کو چنگا لگ دے محبوب ہے میرا جڑا حلال دی روزی کماوے ایک بندہ سار دی مزدوری کیتی کھڑا ہوئے شام کو دا مالک آوے تے ودا ہوئے او مالک وقت کائی کے مالک بڑے سخت مزاج ہوندے وقت آوے تے او شودا سار دی گرمی تے کام ہی کیتی کھڑا ہوئے وقت مالک آ کے ان دی بے عزتی کری دے میاں ایویں کام کری دے تے کو کام کیتے وقت کو ارمان لگ دے تو دل وچ گال کریں دے میاں روزی دیونی اللہ تیں تنی دیونی کال آنکھیں تا آور سانے تا تینو مزدور کائی ساکو رہاڑیاں کائی شیر سنی مانتا دا کار عرفان سادہ پختہ ایمان عرفان سادہ پختہ ایمان عرفان سادہ پختہ ایمان روزی دا زامل او آلی شان روزی دا زامل او آلی شان اللہ دا ناہے دنیا تو مگنے دنیا تو مگنے کتاب وکھرا کرام زمانے تے کتاب وکھرا کرام زمانے تے میں آمنہ پاک دلال ہے مکہ ظفر اندھیرے دنیا تو ہو گئی خلقت خوشحال ہستی دے فرق مٹا چھوڑے کیتی جگتے قیم مثالے ایک دسترخوان تے بہ گئے ہیں صدیق عثمان بلال بنی ہر شے سے تے صدقے اے کل کائنات بہانا ہے کھلے زلف تا سائیں دے دے تھے دے نہیں تا ہر ایک رات بہانا ہے تساں کیا ہو راز خدا جانے یا آپ ہے ذات بہانا ہے اساں احمد ملن دی سک رکھ دوں اے محفل نات بہانا ہے نہ غیر کو سپر پاور ماں نہ غیر کو سپر پاور ماں تیری طاقت صرف ایمان چاہے اسلام نے واضح کر دکھلائے جو چیز زمین اسمان چاہے کر ناز نہ بہار دیاں ڈگریاں تے اے ناز تیرے نقصان چاہے جیڑی سائنس دا ظفر ہے فخر تے کو تیری اوہا سائنس قرآن چاہے محمد